کیتے 5 سوال کیتے ہن توجہ کرنی حضرت علی سوال پہ کرتے نے اے ابو بکر کیڑی چیز سی کہ تسی نبیاں تو بعد ایڈے بڑے مرتبے تے جا پہنچے ہو کہ جس دے بارے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میرے صحابہ نبیاں تو بعد جے مرتبہ ہے کہ ابو بکر صدیق دا ہے۔ حضرت علی سوال پہ کرتے ہیں ابو بکر وہ کیڑیاں نے کیڑے کام سن کہ جنہ کماں دی وجہ تو تسی جناب ایڈے مرتبے تے پہنچے ہو۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے جواب دیتا تے 5 چیزاں دسیاں جواب دے اندر آپ نے فرمایا علی سن لوگ 2 طرح دے ہوندے نے، توجہ میرے بات، لوگ 2 طرح دے ہوندے نے، ایک او ہوندے نے کہ جڑے دنیا نو طلب کردے نے اور ایک او لوگ ہوندے نے کہ جڑے آخرت نو طلب کردے نے دین نو طلب کردے نے۔ اے علی میں انہاں دوواں دے وچوں نہیں، جڑے لوگ دنیا نو طلب کرن والے سن میں انہاں دے وچوں نہیں ہاں، جڑے لوگ آخرت نو طلب کردے سن میں او ہاں کہ میں صرف اور صرف جے طلب کیتا ہے تے اپنے رب نو طلب کیتا ہے بس۔ تے آپ نے فرمایا دوسری چیز سن، علی عرض کرتے نے جی یا ابو بکر فرمائے دوسری چیز کیا؟ آپ نے فرمایا کہ جدو دا میں اسلام دے وچ آیا، جدو دا میں اسلام دے وچ آیا مسلمان ہویا، میں زندگی دے اندر پیٹ بھر کے کھانا نہیں کھایا، پیٹ بھر کے میں کھانا نہیں کھایا، اس واسطے کہ عرفان حق کی لذت جڑی ہے وہ میں نو اس دنیا دے کھانے تو بے نیاز کر چھڑے اس لذت نے کہ جیڑی لذت میں نو رب دی یاد دی چاہیے۔ اور تیسری چیز آپ نے فرمایا کہ میں جدو دا اسلام ہی آیا میں سیر ہو کے علی میں پانی بھی نہیں پیتا، سیر ہو کے میں پانی نہیں پیتا کیونکہ اس واسطے کہ جیڑی مینو رب دے نال محبت سی نا اس محبت دا پانی مینو اتنا سیراب کر گیا کہ دنیا دے پانی کی ضرورت ہی نہیں رہی۔ اور چوتھی چیز آپ نے فرمایا علی مینو جدو 2 کم درپیش آندے سن نا، 2 کم درپیش آندے سن دنیا دا تے آخرت دا، اے علی میں دنیا دے کام نو چھڑ دیندا ساں تے آخرت دین والے کام نو پکڑ لیندا ساں۔ یہ چوتھی چیز سی۔ اور فرمایا علی جیڑی 5ویں چیز ہے وہ اے وے کہ آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی صحبت دے اندر رہیا، آپ دے نال محبت کی دیئے اور محبت بھی انج دی کی دی کہ زندگی بھر دے اندر میرے منہ دے وچوں آقا کریم صلی اللہ علیہ وسلم واسطے نہ دا لفظ تے نکلیا بھی کوئی نہیں۔ یہ 5 چیزاں ایسیاں سن کہ اے علی میں جڑی اپنائیاں نے تے رب نے سارے صحابہ دے وچوں مینوں اونچا مرتبہ عطا فرمایا ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ تا کر کے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میرا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نبیاں تو بعد صحابہ دے وچوں سب تو بڑا مرتبہ رکھن والا۔ ایک روایت دے اندر آندا ہے ایک دن آقا کریم صلی اللہ علیہ وسلم دا ایک پیارا صحابی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ حضرت علی تشریف لے کے آ رہے سن، حضرت ابو بکر صدیق نے ویکھیا نا حضرت علی نو تے آپ مسکرائے، توجہ کرنی میرے بات، آپ مسکرائے تے حضرت علی نے سوال کیتا کہ خلیفۃ المسلمین خیر تسی مینو ویکھ کے مسکرائے ہو؟ آپ نے فرمایا علی مینو آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی کہ قیامت دے دن پل صراط دے اوتے ڈیوٹی ہوئے گی علی دی، علی جے چاہے گا تے کسے نو گزرن دے گا، نہ چاہے گا تے علی دی اجازت بغیر کوئی گزر نہیں سکتا۔
میں تا کر کے تیرے چہرے نو ویکھ کے مسکرا رہا سا کہ علی ایڈیا شانہ والا کہ جدی پل صراط دے اوتے ڈپٹی لگے گی۔ حضرت علی بھی ویکھ کے مسکرائے تے ابو بکر صدیق پوچھ رہے ہیں علی تو کیوں مسکرایا؟ حضرت علی نے عرض کی تھی یا ابو بکر میں مسکرایا اس واسطے ہاں میں نو آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی آئے علی پل صراط دے اوتے تیری ڈپٹی ہونی ہے، لیکن جیڑے دل دے وچ جیڑے انسان دے وچ حضرت ابو بکر دا بغض تے دشمنی ہوئے کہ انہوں پل صراط تو گزرن نہ دے، انہوں پل صراط تو گزرن نہ دے۔ او ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ مسکرائے تے فرمایا علی میرے آقا نے فرمایا، علی عرض کرتے ہیں جی ابو بکر آقا نے فرمایا سی کہ جے دے دل وچ ابو بکر دا بغض ہوئے انہوں پل صراط تو گزرن نہیں دینا، انہوں پل صراط تو گزرن نہیں دینا۔ تے علی کہنے دے ابو بکر سنو میری قسم ہے میں اس رب دی جے دے قبضہ قدرتی میری جان ہے کہ جیس بندے دے دل دے وچ ابو بکر دا بغض ہوئے گا وہ پل صراط تو کبھی گزر نہیں سکے گا، میرا وعدہ ہے۔